مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث حضرت مولانا عثمان شاکر صاحب آپ سے خطاب فرماتے ہیں. خطیب پاکستان خطیب اسلام حضرت مولانا عثمان شاکر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہ اللہ ربی لا اشرک به شیئا. اللہم صل علی محمد وعلی آل محمد. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار ہے. درود و سلام اس ہستی مقدس دے اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے محبوب پیغمبر تے درود و سلام پہنچا دے.
سانی جی آمین یہ کہہ دو گے کہ اللہ جزا عطا فرمائے گا۔ میرے تو قبل بابائے تبلیغ بقیت السلف میرے بزرگ بھی اور انتہائی قابل صد احترام عالم دین عالم نبیل بھی، میری دوری برادری ایک دنیا دی اور ایک دین دی برادری، میری مراد حضرت العلام فضیلت الشیخ مولانا محمد نصر اللہ خان بھٹی صاحب حفظہ اللہ تعالی، انہوں نے قرآن دی ایک سورت دی تلاوت کی تھی۔ میں انشاءاللہ انتہائی مختصر باتاں کراں گا، دو گزارشاں ضرور کراں گا انشاءاللہ۔ میرے علماء انتہائی لاڈلے اور انتہائی پیارے، اس سارے دے سارے علماء علم حلم عمل عمر دے اعتبار نال میرے تو بڑے بھی نے اور قابل صد احترام بھی نے۔ میں دعا کراں گا شاہ انہاں سارے انو ایمان والی سلامتی والی عافیت والی لمبی عمر عطا فرما۔ اور یہ کہہ دو آمین۔ اور انہاں تو قبل مولانا قاری محمد یاسین بلوچ صاحب نے بہت پیاریاں باتاں کیتیاں نے۔ میں اپنے چھوٹے بھائی داعی اسلام خطیب عالی شان حضرت مولانا راشد حقانی صاحب اگے گزارش کراں گا کہ ان دو بزرگاں دے درمیان آ کے بیٹھو، شفقت بھی ملے گی پیار بھی ملے گا، انشاءاللہ اللہ دنیا آخرت دیاں عزتاں بھی عطا کرے گا۔ حضرات مالک نے ایک بات کہی، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، سادہ دیا ترجمہ کراں گا جنہ اعراض کیتا، مکھ موڑیا، ذکر تو دوری اختیار کی تھی، ذکر تو دور نکل گیا، اللہ دے ذکر تو اعراض کر لیا۔ میرا مالک میرا مولا کہہ رہا معیشتاً زن کا، پہلی سزا کہ میں اللہ او دی معیشت کاروبار تجارت نو تنگ کر دیاں گا۔ ذرا غور کرنا، توجہ میرے یہاں رہے گی انشاءاللہ، کیوں بھی رہے گی انشاءاللہ۔ معیشتاً زن کا، اور اگے نال ہی فرمایا وَنَحْشُرُهُ، یہ بڑا اوکھا دن ہے، قیامت دا دن، میرا بے نیاز مولا کہہ رہا ہے کہ پھر میں اٹھاواں گا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، قیامت والے دن انہاں اکھیاں تو انیا کر کے اٹھا لواں گا جنہ کدی یاد کیتا ہی نہیں، جنہ کدی میرے در تے میرے دروازے تے آ کے مینوں سڈ ماری ہوئی نہیں، کدی کال رابطہ کدی کیتا ہی نہیں۔ یہ کہیں گے ربی پروردگار لما حشرتنی اعمی، اج انیا کر کے کیوں اٹھایا ہی؟ انہاں اکھاں دے نال اسی ویندے ساں سجاکے ساں، ساڈے ڈیلے الٹرا ساؤنڈ کردے سن، اج کیوں انیا کر کے اٹھایا؟ حافظ آبادیو رب اے نہیں کہے گا کہ تو فلاں بزرگ دے آنکھیں نہ لگا، فلاں امام فلاں بڑے فلاں مجتہد دی بات نہ منی، فلاں جڑا بڑا او دی بات دے لبیک نہیں آکھی،
رب اے نہیں کہے گا بلکہ میرا اللہ کہے گا قال کذالک 16 لائن والا قرآن تے 16ویں پارے دا آخری صفحہ ایدی ابتدائی آیات رب کہے گا قال کذالک اتتک آیاتنا فنسیتہا تو اپنی دنیا دی زندگانی دے اندر ساؤنڈ والے تیری محبت تو بارے بارے جاواں میں تیرے سلام عقیدت پیش کرنا بالکل ٹھیک چل رہا ہے اگر محبت کرنی ہے تو ایک دو پوائنٹ صرف آواز اچھی تے میرے والوں اللہ دی رحمت دا پیغام سلامی اللہ تیرے تے سلامتیاں نازل فرمائے رب کہے گا قال کذالک اتتک آیاتنا فنسیتہا جدو زندگانی دنیا دی زندگانی دی اندر میری آیات کو تو بھلا دیتا وَقَذَلِكَ الْيَوْمَ تُنْسَا اج دے دن میں اللہ نے تینوں بھلا چھڑیا سارے کہہ لو ایک باری استغفر اللہ پھر کہہ لو تھوڑا جہا اے جڑا خالی جگہ ہے نا پور کرو قدر نوجوانوں اگے آ جاؤ سلفی نوجوان جس طرح بھی آ جاؤ قریب ہو جاؤ یا اللہ میں جو عرض کرنا چاہنا میرے بزرگان دعا دیتی ہے توفیق دے دے مولا میں چند بات عرض کرا اللہ سنو کامل مکمل مسلمان بنا دے اور تسی شیخ محترم گل کر رہے سو حافظ آباد دی حقیقت دے کہ دعا کرو اللہ پورے ملک اندر امن سکون پیدا فرما دے ہر قسم دی فرقہ واریت دہشت گردی تو اللہ میرے ملک نو آزاد فرما دے اللہ اس ملک دے رہن والے انو آرام چین راحت نصیب فرما دے اللہ اس ملک دے قومی سلامتی دے ادارے دی بھی حفاظت فرما حضرات ایک دفعہ آؤ گوڑے چھڑ کے ذرا سوچا چھڑ کے اس طرح سوچی پین دی بجائے توجہ کر کے ذرا ایک باری سارے کہو ہاں سبحان اللہ آواز نہیں آئی سارے ہاں دی ماشاءاللہ یہ بھی اللہ دا ذکر ہے ایک دفعہ پڑھو ہاں الحمدللہ یہ بھی اللہ دا ذکر ہے دیکھو وگدیاں دے تے ساک ملدیاں دے سر ہلا کے ذرا زبان لا ساک ملدیاں دے بڑی صاحب تسی اسی جڑے مرضی صاحب ہوئیے ہاں تانوں مینوں دوریاں دی وجہ تو پتہ ہی نہیں ساڈیاں آل اولاداں نوں کہ ساڈی رشتہ داری دین تو علاوہ دنیا داری دی بھی ہے وے نہیں پتہ وجہ کی ہے کہ صرف ملنا بردنا چھڈیا ہویا یا اللہ انہوں اپنے گوانڈیاں تے محلے والے دا خیال رکھن دی توفیق دے اور اس تو زیادہ اللہ انہوں ساڈا خیال رکھن دی توفیق دے یعنی کہ اپنے مسجد دے علماء خطباء قراء کرام توجہ اللہ دا ذکر اللہ اکبر سارے دی آواز نہیں آئی ذرا سارے کہو ہاں اللہ اکبر یہ بھی ذکر کی رہا ہے اللہ دا ایک بندہ ایک دیر اندر کرے سبحان اللہ و بحمدہ ایک 100 مرتبہ کرے اللہ دے نبی نے فرمایا او دے گناہ سمندر دی جھگ دے برابر ہون گے تے اللہ رحمت نال معاف کر دے گا یہ بھی اللہ دا ذکر ہے آؤ قرآن الف تو لا کے فالناس تک سارے دا سارا قرآن ذکر ہے کی نہیں بولے ذکر ہے بچے تسی ذرا ساؤنڈ ہولی رکھو اللہ دا ذکر ہے آؤ غور کریے ایسا ذکر ہے ادا ایک حرف پڑھاں گے اللہ 10 نیکیاں عطا کر دے گا علماء اکرام مولانا محمد دین ندیم قائد ضلع حافظ آباد توجہ بڑی محبت بڑے پیار نال ایک حرف پڑھاں گے تے کنیاں جی اٹک کے پڑھاں گے زبان اٹک کی زبان اٹک کی جی زبان اٹکن والی ہوئے اللہ کہندا میں تینوں پھر 20 نیکیاں عطا کر دیاں پڑھنا کی یہ رب دا قرآن دل کرے تہاڈا کدے نال گلاں کرن نوں نہیں بولے پھر بولو ذرا تے جے میرے
वजीर आजम नाल गल करन नूं दिल करे इमरान खान नाल ते दिल जाए तो नंबर ही ना मिले ते जेड़ा मेरा अल्लाह वो कहंदा कुरान दी तिलावत शुरू कर दे तेरियां मेरे नाल गल्लां शुरू हो जाणगियां। मैं अपना वजीर आजम कहा क्या पाकिस्तान का वजीर आजम जो है मुल्क मेरा है कुर्बानियां ने अल्हम्दुलिल्लाह साडी जमात दियां भी बरादरी दियां खानदानी भी किस वतन छड़िया इस पाक धरती लई अल्लाह नूं मजीद इज्जतां ते अज़मतां नाल नवाज दे सारे कहो आमीन। आओ हुण जिक्र करिए अलिफ तो लेके वन्नास तक। जे मैं कहा एक बंदा गया शाह मोहतरम कोल ते जाके कहदा बीमार हो गया जादू टूना असेब मौलाना कहने लगे जा 40 दिन सूरह बकरा दी तिलावत कर अल्लाह जादू टूणिया तो निजात दे देगा। कहो जरा ये अल्लाह का जिक्र कुरान दी तिलावत। अजीजान ईमान आ मेरे मुसलमान मीरा रब दा कुरान परवरदिगारे आलम ने ऐलान फरमाया आ मेरे अकीरा कुरान दे हर बाते लफ्ज़ां नाल जरा मोहब्बत कर प्यार कर। आ मेरे अकीरा कैसा जिक्र जिदे बारे अल्लाह ने फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। मेरे अकीरा ऐसा जिक्र जिदा मुहाफिज मेरा अल्लाह आप बने आओ। मेरे अकीरा जिक्र उतारे आओ मेरे अल्लाह आप उतारे आओ। इतनी हिफाजतां दा जिम्मा मेरे अल्लाह आप ले ले आओ। फलक़द यस्सरनल कुरआन लिज़िक्र अल्लाह कहंदा ऐसा जिक्र इहदे अंदर आसानी आओ। मेरे अकीरा दुनिया दी कोई किताब इतनी आसानी नाल याद नहीं होंदी कोई सब्जेक्ट इन्नियां आसानियां नाल सीने दे अंदर नहीं उतरदा जितनी जल्दी रब दा कुरान उतरिया। मेरे अकीरा तिलावत कर आसानियां मेरे अकीरा जरा गौर करना अल्लाह दा कुरान बहुत प्यारी किताब इसके अंदर रहमत दी इसके अंदर सिफावां दी ने रब दा कुरान ऐलान फरमा रहा है वनुनज़्ज़िलु मिनल कुरआन मा हुवा शिफाअ व रहमतुल लिल मुमिनीन। मेरे अकीरा कुरान अहले ईमान वास्ते रहमत भी है और वो शिफा भी है। अल्लाह दे कुरान नाल यारी लाल आना हो रखे जावा पाक पैगंबर अलैहिस्सलाम दे कल्बे अतहर दे रब दा कुरान आया इदी तिलावत करन नाल मेरे अकीरा ईमान बददा इदी तिलावत सुनन नाल ईमान दे अंदर अज़ाबा हो जांदा इदी तिलावत करन नाल उन्दियां रहमतां दा नज़ूल हो जांदा इदी तिलावत करन नाल इज्जत ते असमत मिल जाया कर दिए। मेरे अकीरा कुरान रब दा अंदाज कैसा प्यारा मेरे मौला मेरे दाता ने फरमाया अल्लज़ीना आतैनाहुमुल किताब यतलूनहु हक़्क़ तिलावती। मेरे अकीरा अंदाज परवरदिगार दा मेरे अकीरा एक कौम ने जिहड़े अल्लाह दे कुरान दी तिलावत कर दे हजरत हाफिज साजिद मकसूद साहब अल्लाह वास्ते जरा गौर करना मेरे अकीरा इस मरकज दे अंदर इस जामिया दे अंदर अलग मदनी मस्जिद दे अंदर अज मक्की मदनी सरकार दा गुलाम इजहार करना चाहता है। मेरे अकीरा मैं अपने प्यारे भाई तारक मदनी साहिब हाफिज़हुल्लाह ताला अपने प्यारे भाई बिलाल अमान साहब मेरे अकीरा अपने उलमा दी मौजूदगी दे अंदर इजहार करना चाहना रब दे कुरान दी तिलावत करके अल्लज़ीना आतैनाहुमुल किताब यतलूनहु हक़्क़ तिलावती। मेरे अकीरा इदी तिलावत करने वाले आओ सिर्फ तिलावत नहीं की थी सिर्फ कुरान पढ़िया नहीं बल्कि कुरान दी तिलावत दा हक
ادا کر دیتا وے میرے امیرا ہن میں عرض کراؤ جے میں کہاں گا سورہ بقرہ دی تلاوت کر تو کہے گا ایڈا آسان کام نہیں 40 دن اس قرآن دی سورت دی تلاوت کرنا الف لام میم سارے سبحان اللہ نہیں آتی میں بار بار نہیں کہنا میرے نبی میرے آقا میرے پیغمبر جناب محمد آواز بھاری ہو گئی صلی اللہ علیہ وسلم میرے نبی گئے معراج تھے کہو سبحان اللہ مکی مدنی سرکار دے غلام ذرا اونچی کہنا ہاں سبحان اللہ معراج تے گئے تھے واپس جدو مڑے نا جد الانبیاء نے فرمایا تھی کہ اپنی امت نو جا کے پترا میرا سلام آکھیں حضرت ابراہیم علیہ السلام نے پیغام بھیجا ایک باری کہو پھر سبحان اللہ نبیاں دے سلام آئے نے تینوں رب دے خلیل دا پیغام آیا تینوں کہ سلام کہنا تے نال کہنا جنت دی مٹھی بڑی مٹھی ہے اللہ انہاں سارے انہوں اس گل تے عمل دی توفیق دے کہ سبحان اللہ تیری عظمت دا اعلان کر دے رہے پاک کون ہے بولو تے صحیح یار کون ہے عزیزان ایمان آمین مسلمان میرا رب دا قرآن پروردگار عالم نے اعلان فرمایا آمین میرا قرآن دی تلاوت کرن والے کس طرح تلاوت کر دیں حق تلاوتی اگر میں کہاں سورہ بقرہ دی تلاوت 40 دن کر اللہ تیرے گھر دے اندر جادو ٹونے جیسیاں بیماریاں آمین میرا شیاطین دا جمور بلکہ میں ان کہاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آمیر یقیرہ کس پیغمبر فرمایا والسہاد چہرے والا واللہتیاں کالیاں ظلفہ والا علم نصرح لکا صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغاتی آنکھیاں والا وما رمیتا اس رمیتا دے حتاں والا آمیر یقیرہ کون پیغمبر اچھی شان والا اچھی آن والا بھلے بھاگ والا بھلے راج والا او لڑ لگے آتی بڑی لاج والا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے اکھرانوں پیران نہ ہون دیو قبرستان دی طرح قبرستان نہ بنانا اپنے اکھرانوں آباد کرن واسطے اپنے اکھرانوں قبرستان بنن تو بچان واسطے میرے عقیرہ ایک اللہ دے نبی نے وظیفہ دسے آؤ ایک عمل دسے آؤ جس گھر اندر سورہ بقرہ دی تلاوت کی دی جائے گی وہ گھر آباد ہو گیا جس گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت کی دی جا رہی ہے آج ایک گھر شیاطین تو پاک ہو گیا جس گھر اندر اللہ دے قرآن دی سورہ بقرہ دی تلاوت اس گھر دے اندر جادو ٹونا آسیب نہیں رہے گا یہ گھر آباد ہو جائے گا میرے عقیرہ تیرانیاں تو بچاؤ اپنے گھر نو آباد کر اپنے گھر نو قرآن دی تلاوت نال میرے عقیرہ تو کمے گا عمل بہت مشکل ہے اور میں آسانیاں والی گل کر دیا حالانکہ مینوں یاد آیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے عقیرہ کون پیغمبر جنہ تیواری میرا اللہ اعلان کر رہا ہے میرا داتا میرا مولا میرا پروردگار اعلان کردہ جا رہا ہے اور مسلمانوں اللہ دے نبی دے غلامان دے غلاموں سرا غور کرنا جدے بارے میرے پیغمبر دے بارے میرے اللہ نے اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے
امیرا سرا غور کرنا اللہ دے بندو مکی ہو اسی جگہ تے رہن تو بار بار مینوں پریشان نہ کرنا اودی وجہ مکے تے مدینے والے محبت تقسیم کر دینے انہاں کول تے نفرت بڑی صاحب ہے ہی کوئی نہ الحمدللہ یہ سب پلان والے یہ قرآن پڑھن والے قرآن دی تلاوت سکھان والے میرے عقیدہ قرآن رب لاؤ میرے اللہ نے فرمایا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى آج دنیا اندر ہویا گلی رسنایا آسم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیا رہ گئی آتائیاں میرے عقیرہ میرے پیغمبر میرے آقا اعلان فرمایا تے کیا کیا سورہ بقرہ دی تلاوت تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا قرآن دی تلاوت کر دینے میرے عقیرہ ذرا غور کرنا میرے پیغمبر دا صحابی آیا میرے آقا دا جانثار آیا میرے پیغمبر دا فداکار آیا اللہ رب دے قرآن دی تلاوت میرے پاک پیغمبر علیہ السلام نے کی دی اللہ رات دا وقت قیام اللیل واسطے میرے پیغمبر میرے آقا کھڑے ہو گئے نے میرے عقیدہ سرا دیکھنا میرے رب نے نہیں آکھیا یا ایوہ المزمل اچانا کہو سبحان اللہ میری خواہش سے کہو سبحان اللہ میری دعائے اللہ انہاں ساریاں نو مکے لے جا تے مکے چ بیت اللہ دے اندر لے جا اللہ پھر انہاں نو مدینے لے جا یا اللہ جڑا نہیں بھی آمین آندا انہوں بھی لے جا اللہ تو تے قادر قدیر ہے مکے لے جا مدینے لے جا سارے کہو یار آمین میرے پاک پیغمبر جناب محمد عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا رات دیاں تاریکیاں رات اندھیرا میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ اکبر کہہ کے میرے پیغمبر کھڑے ہو گئے نے میرے پیغمبر دا غلام آیا میرے عقیدہ ایسا مرید کوئی نہ اور دنیا کائنات دے اندر کسی ماں نے ایسا پیر جمعہ کوئی نہ میرے عقیدہ میرے پیغمبر میرے آقا اللہ دے قرآن دی تلاوت کر دے میرے پیغمبر دا غلام آیا حضرت ابو حذیفہ رضی اللہ تعالی اس طرح میرے پیغمبر دے پیچھے بیٹھ جاندے میرے آقا قرآن دیا تلاوت کی دیا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون میرے پیغمبر قرآن دی تلاوت کرتے جا رہے ہیں میرے عقیدہ میرے پیغمبر دا ایک غلام آیا میرے آقا دا جانثار آیا میرے عقیدہ ایک کون ہے آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں میرے عقیدہ میرے آقا میرے پیغمبر کائنات دے امام نے اللہ دے قرآن دی تلاوت کی دی میرے پیغمبر دے مرید دے دل اندر من اندر خیال
خیال آیا میرے اقیرہ خیال کی آیا کہ پہلا پارا جدو ان آیات دے میرے آقا ہونگے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا میرے اقیرہ پہلے پارے دا آخری صفحہ آخری رکو اے درمیان دی آیات نے میرے پیغمبر دا صحابی آنا میرے دل اندر خیال آیا کہ میرے آقا جدو آؤنگے اس مقام اس جگہ تے آؤنگے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا میرے پیغمبر اے آیات پڑھن گے لہا ما کسبت میرے پیغمبر قرآن دی اس سورت دی پہلے پارے دی اینڈ والے الفاظ وَلَا تُسْأَلُونَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ جدو پڑھن گے حالت رکو اندر کی مطلب میرے پیغمبر پہلی رکعت ختم کر دیں گے جدو عبادت دل اندر آئیاں میرے پیغمبر نے پہلا پارا ختم کیتا دوسرے دا آغاز کر لیا سَيَقُولُ السُّفَهَاءُ میرے اقیرہ ابتدا ہو گئی ہے باتاں لمبیاں ہندیاں جا رہی ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے پہلا پارا ختم کیتا اور وہ دوسرا پارا ختم کیتا تیسرا شروع کر دیتا اور اس تیسرے پارے تے اندر میرے پیغمبر جنہوں پڑھے للہ ما فی السماوات وما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُمْ بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ میرے اقیرہ سورہ بقرہ دا آخری رکو آخری آیات دے میرے پیغمبر آئے نہیں میرے پیغمبر دا غلام آیا دل اندر پھر خیال آیا ہن میرے آقا پہلی رکعت ختم کرنگے میرے اقیرہ جدو میرے پیغمبر پڑھے انت مولانا میرے اقیرہ اے آخری آیات آخری حرف دے آخری الفاظ انت مولانا فانصرنا علی القوم الکافرین جدو ایدیاں تلاوت ختم ہویا میرے پیغمبر پڑھیا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم پھر کہہ دو محبت نہ ذرا کہہ دو میرے پیغمبر جناب محمد ٹھنڈ نہیں پئی ذرا اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم اس سورت کو ختم کیتا آل عمران شروع ہو گئی میرے نبی دا صحابی سندا جا رہے ہیں آل عمران تو بعد سورہ نساء شروع ہو گئی میرے نبی سورہ مائدہ دیاں تلاوتاں شروع کر دیتیاں ذرا کہتے صحیح سبحان اللہ ٹھنڈ نہیں پئی ذرا اونچی کہو لکھن دشمن دی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے لکھن دشمن دی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہون امامت اے ہو جئی ہووے توجہ بھی توجہ لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے پیغمبر مقتدی
लियाकत ए हो जई होवे लिखन दुश्मन दी तारीफा लियाकत ए हो जई होवे कटन राता मुसल्ले ते खलोते पैर सुज जावन असा पीर ही ओनू मन्निया ते ओनू फड़िया है मुरसद जिस महबूब वल मूसा अलैहिस्सलाम ने वेख के इंज जांदियां वेखिया इंज जांदियां वेखिया बुर्राक ते सवार मेरा मुहम्मद ठंड नहीं पई जरा उच्ची कह दे बुर्राक ते सवार आमीना दा लाल कह जरा सुभान अल्लाह मूसा कलीम देख रहा ते क्या की रहा वाह जी वाह सुभान अल्लाह आया साडे तो बाद अंदर लंघ साडे तो अगे गया है फिर कहो जरा सुभान अल्लाह लिखन दुश्मन दी तारीफा लियाकत ए हो जई होवे कटन राता मुसल्ले ते खलोते पैर सुज जावल खुदा आके नचा इतना खुदा आके नचा इतना इबादत ए हो जई होवे लिखन दुश्मन दी तारीफा लियाकत ए हो जई होवे जेड़े सुठन कंडे दिया गठड़िया जावे दुआ नाल बख्शावे और रहमत ए हो जई होवे लिखन दुश्मन दी तारीफा लियाकत ए हो जई होवे की कह रहा या अय्युहल मुज़म्मिल नहीं यो फर्क जो बोलियो जरा उच्ची कहो हाँ सुभान अल्लाह साहब नाम देके मैं प्यार नहीं सारे शुरू करना जरा मैं करन लगा वा मैनू मोहम्मद दीन नदीम साहब सनाउल्लाह रहमानी साहब तवज्जो करना रब दा कुरान या अय्युहल मुज़म्मिल अली भी नहीं या अय्युहल मुज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला या अय्युहल मुज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا میرا نب کہہ رہا سونیا سو بھی لیا کر نصفہو ابن قس منہ قلیلا ساری رات نہ جاگیا کر محبوب سومی لیا کر اور میرے بھائیوں میرے نبی نے قرآن پڑھیا کہو ذرا سبحان اللہ خوچی کہو ذرا سبحان اللہ عزیزان ایمان میرے مسلمان میران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام رات دیاں تاریکیاں رات دا اندھیرا میرے پیغمبر دا چوکی دارے میرے اپیرا لفظ دار دے ذرا غور کرنا میرے اپیرا بڑا بسنی لفظ دار والا چوکی دار تھانے دار میرے اپیرا میں دار دے بحث نہیں کرنی چاہنا صرف اشارہ کر دیا میرے پیغمبر دے دروازے دا یہ پہرے دارے میرے آقا دے جناب حفاظت واسطے کھڑا ہون والا یہ سیکورٹی گارے یہ پارٹی گارے میرے پیغمبر آرام فرما رہے ہیں میرے آقا دا غلام آیا انہیں وضو کر لیا وضو کرن تو بعد اللہ اکبر
کر اپنے ہاتھوں نو سینے تے بن لیا رب دے قرآن دی تلاوت کیتی الحمدللہ رب العالمین میرے اپنا سورہ فاتحہ دی تلاوت پھر شروع ہویا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب سورہ کہف دی تلاوت شروع کی دیئے ظالمان تکے آؤ میرے اپنا دشمنہ تکے آؤ میرے پیغمبر دا ایک دشمن میرے پیغمبر دے مریدان دا دشمن میرے اپنا اینا تکے آؤ اینا آنکھیں پار کریے میرے اپنا ایک تیر چلائی جا رہے آوے میرے پیغمبر دے غلام دے پتن دے میرے اپنا میرے پیغمبر دے آقا میرے پیغمبر میرے آقا دے مرید دے پتن دے ہوتے میرے اپنا تیران دیوار نے کئی تیران دیوار آئے نے ایک قرآن پڑھتا جا رہے آئے آخر وجہ کی اللہ کہنا اے او لوگ نے الذین آتینا ہم الکتاب یتلونہ حق تلاوتی رب دی قرآن دی تلاوت کر دینے حق ادا کر دینے میرے اپنا تیرہ ہلایا نہیں تیرہ چھکایا نہیں تیرہ بھی پرواہ کوئی نہ میرے پیغمبر دا غلام تیر کھائی جا رہے ہیں انہوں پتہ نہیں تیر حلق اندر لگے آؤ انہوں پتہ نہیں بدن تے لگے آؤ انہوں پتہ نہیں پسلیاں توڑ دی دیا اور قرآن ہی پڑھی جا رہے ہیں حق تلاوتی میرے پیغمبر تلاوت کی دی میرے اپنا سورہ مائدہ تک میرا آقا قرآن دیا تلاوت کری جا رہے ہیں اور کے چل میرے باپ پیغمبر علیہ السلام میرے آقا میرے پیغمبر دا جانشار میرے آقا دا فداکاری ادا نائے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی اپنے گھر دی چار دیواری دے اندر اللہ دے قرآن دی تلاوت کر رہے آوے یا ناسین ایک باری سارے کہو سبحان اللہ محمد دین ندیم صاحب اب ایک کو قرآن پڑھ گیا تیرے ہوئے تے اسٹیج والے سارے بزرگ کہہ دیں سبحان اللہ تسی بھی کہہ دو ذرا سبحان اللہ اے اللہ بلے شمشاد سلفی صاحب اللہ انہوں نے شفا والی ایمان والی لمبی عمر عطا ساڑھے تے قرآن ہی پڑھ دے سکنا سرور محبت نہ پیار نہ اللہ الذی خلقکم نہیں سبحان اللہ دے واقعی بندی لگی مولانا کہہ رہے سن یاسین ملوچ صاحب کے پتہ نہیں حافظ آباد چلی ہوئی نہیں میں تے پتہ نہ کہ حافظ آباد چل الحمدللہ سب کچھ اللہ بجاندہ اللہ دے فضل نہ جے بندہ کوئی لبن والا ہوئے یا اللہ انہاں سارے تے راضی ہو جا یا اللہ بڑا کونڈ کڑ کے بیٹھا ہے شبیر عثمانی اللہ دے تیری فضل کر دے محبت نظرہ سنیا دے یہ سمجھ آئی کہ سبحان اللہ اللہ الذی خلقکم اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری قرآن پڑھ دے ہولی ہولی دیکھیاں دے علم نجعل لہو عینین ان دے ساڑے اسٹیجاں دی رونق نہ رہی اللہ را قرآن پڑھنا تے کی آکھنا علم نجعل لہو عینین مکی صاحب ولسان و شفتین قرآن پڑھنا شیخ القرآن نے توجہ ہے جی لو ایک باری اللہ دی رضا علی سارے کہو سبحان پھر کہہ دو ادھر جائیے نا پرانو اور لاری اڈا ہوندہ ہے لاری اڈا کدی میں اتھے مینجر ہوندہ سا لاری اڈے نے پورے مسیحیت میرے اسلامی دینی بھائی مولانا رسول اللہ پٹھی صاحب دی مسجد ایک اللہ دا ولی ہونا کرنا تے میں اللہ واسطے کہوں ایک باری سارے سبحان اللہ
یہ سارے نہیں آخی میرے سمجھ آ رہی ہے وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا نہ کیا میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا نہ کیا اور لاج رکھ لی میرے اللہ نے مجھے تجھے ہمیں رسوا نہ کیا بات دل میں ہی تھی دل میں ہی رہی اور کام ہو بھی گیا بہرحال گلاں دور نہ نکل جان میرے نبی نے دیکھیا توجہ گلیاں میں جا رہے میرے پیغمبر بلال وہ بلال توجہ کر میرے نبی مدینے دی گلیاں سے جا رہے سبحان اللہ کہہ دو یار اور یہ اونچی کہو ذرا کہ میرے نبی دی کناں چ آواز آ گئی ساڈے گھراں تو کدی آواز آوندی ہے پتہ جی نا سارے نوں پتہ ہے نا تے ایک گھر حضرت ابو موسیٰ اشعری دا تے میرے نبی گلی چوں گزر رہے نے انہاں گلیاں دی عظمت نو سلام آکھا کہہ دو ذرا ایک دن انج ہویا کہ بابا جی علی محمد سمسام مکی صاحب اینج مدینے دیاں گلیاں جا رہے نے تے ہولی ہولی مدینے دیاں گلیاں نال گلاں کر رہے گلاں مدینے دیاں گلیاں نال ہن ویکھو سیاںا پے وے تنائی اے وے کہ مدینے دیاں گلیاں آواز نہیں سندیاں گلاں نہیں سن دیاں اگو جواب نہیں دے دیاں تے میرا پاکستان جو جا کے ہولی ہولی گلاں کردا ہے تے کی آندا ہے نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو سبحان اللہ توجہ ہوئے تے پھر ایک بار سبحان اللہ کہہ دو قرآن پڑھیا پڑھن والے تے کی آکھیا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد رب کعبہ کی قسم وہ جگہ ہی ایسی ہے مکہ اور مدینہ رب کعبہ کی قسم وہ جگہ ہی ایسی ہے جس نے دیکھی نہیں وہ ترستے رہتے ہیں جو دیکھ کے آئے ہیں وہ تڑپتے رہتے ہیں اے سو گئی ہے قوم سو گئی ہے نعرہ تکبیر ہاں ہاں مدینہ گلیاں نال گلاں کر رہا میرا بابا علی محمد سمسام رحمت اللہ علیہ اور نیتوساں کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نیتوساں کڈیاں
قسمت والی اج سونی شہر مدینے دیو گلیو نی تسا کی دیا قسمت والی اج سونی شہر مدینے دیو گلیو جس گلی رچو گلی رچو گلی رچو لنگ جانا پیارا سی مہک اٹھدا محلہ سہارا سی تو سا اس خوشبو دیا مسیحاں ہویا امبر کستوری دیو ڈلیو منٹ رہ گئے سارے 15 تے گلاں کرنیاں نے چوکھیاں توجہ کریا جے اللہ انہاں نوں مکے مدینے لے جا پھر کہو آمین عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے عقیدہ گزرے آواز آئی قرآن دی تلاوت دی میرے پیغمبر دا غلام قرآن دیا تلاوت دا کردہ جا رہے ہیں توجہ اللہ واسطے کرنا میرے پیغمبر دے غلامان دے غلاموں ذرا انہاں لفظاں تے غور کر دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام دے قدم رک جاندے نے میرے پیغمبر سخت گرمی دا موسم میرے عقیدہ سمیر اس طرح سے اگلتی جا رہی ہے آسمانہ تو سورج دیا سہاواں بہت زیادہ گرمی امید دیا جا رہی ہیں میرے عقیدہ بیتیاں بیندیا میرے پیغمبر نے قرآن سننا شروع کر دیتا 2 گھنٹے سوا گھنٹہ 1.5 گھنٹہ میرے پیغمبر کھڑے رہے نے تے قرآن دیا تلاوت سن دے رہے نے میرے عقیدہ رمضان المبارک دا مہینہ آ رہا اس مہینے دے اندر پہلے دن بہت زیادہ رونق نظر آئے گی دوسرے دن کم ہو جائے گی تیسرے دن کم ہوئے گی جنہوں 5واں روزہ آئے گا انہوں فتوے دینے شروع کر دیاں گے کہ جناب تراویح تو بغیر نماز تراویح تو بغیر بھی تے روزہ رکھنا چاہیے بلے مفتی صاحب میں تیرے مفتی بنے تو صدقے جاؤں گا میرے پیغمبر دا اے عمل ساری زندگی عمل رہا ساری عمر عمل کیتا میرے آقا نے میرے پیغمبر دے صحابہ قرآن سن دے تے سنان دے رمضان المبارک دے مہینے اندر میرے پیغمبر گرمی دے اندر قرآن سن دے رہے نے میرے یاتیرہ قرآن سنے میرے پیغمبر نے حق ادا کر دیتا قرآن دی تلاوت کی تھی حق ادا کر دیتا لوگوں وجہ کی اور سہنی سہنی تیری ہر ادا تیری ہر ادا سہنیا فلکا والے بیا کر مرحبا سہنیا میرے امیرہ میرے پیغمبر میرے آقا قرآن دیا تلاوت سن دے اور انسانوں میرے نبی دے غلاموں میرے پیغمبر قرآن دیا تلاوت کر دے جنات دی جماعت گزر دیئے رب نے قرآن اتار کے دسیا اللہ نے میرے پیغمبر دے سینے دے قرآن دی آیات اتاریاں وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا میرے عقیدہ جنات نے رب دا قرآن سنے صرف قرآن نہیں سنے بلکہ اپنے عقیدہ توحید دا اعلان کر دیتا قرآن نے دسے تے میرے اللہ نے سورہ جن اتار کے دسے قل اوحی الی انہ استمع نفر من الجن میرے عقیدہ قرآن دیا آتا سنیا اینا آکھیا اللہ تے ایمان لے آیا میرے عقیدہ میری باتاں بہت بکھر گئی میں او ڈرامہ جو عرض کرنا چاہتا سا سورہ بقرہ دی تلاوت تو دینا بہت مشکل میرے عقیدہ میرے پیغمبر میرے آقا میرے مکی مدنی نے آکھیا کون جڑا ہر روز روزانہ اللہ دے قرآن دی تلاوت کر کے آرام کرے گا سو جائے گا میرے عقیدہ جواب آیا کہ یا رسول اللہ
صلی اللہ علیہ وسلم آقا جی اے عمل ایڈا آسان نہیں سارا دن ایک بندہ محنت مزدوریاں کم کاج کردا واڈیاں کردا دکانداری کردا ایک ہی رات نو قرآن دیا تلاوت کرے گا تے سو جائے گا کی مطلب تھکیا ٹوٹیا ایک ہی قرآن دی تلاوت کرے گا واہ سونیا تیری عظمت تو میں صدقے قربان جاواں میرے پیغمبر میرے آقا نے کیا آکھیا کون ہے جڑا 20 بار قرآن دی تلاوت کرے گا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاماں جواب دیتا حضرت بڑی صاحب تنقید دراز نہیں اللہ دی قسم میں ایک گل ضرور کرانا میں اپنے سلیمہ دے اندر اور پورے قرآن نو ایک رات دے کچھ حصے دے اندر تلاوت کر کے ختم کرنے والوں میں سچ کہہ رہا ہوں ایڈا آسان عمل نہیں جنہیں میں قرآن دی تلاوت کرنا یا جنہیں میں سننا پسند کرنا اس طرح میں اپنے سلیمہ بالکل قرآن ختم نہیں دے ہونا میرے امیرہ میرے پیغمبر آکے آؤ 20 بار قرآن دی تلاوت جواب نفی دے اندر آیا میرے امیرہ کہہ کون رہے آؤ جنہ دیوارے رب نے آکے سونے آؤ تیرا آڈر تیرا حکم میری مرضی تو بغیر نہیں تے صحابہ کون نے جنہ دے اندر میرے آقا گل کر دینے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وأطعنا میرے پیغمبر نے ایتو بے رکھے آکھیا کہوں نے تیرا 10 بارے قرآن دی تلاوت کر کے آرام کرے گا سو جائے گا کوئی صحابہ کیا آقا اللہ دے نبی دی سونیا کوئی بندہ محنت کرے گا 10 بارے قرآن دی تلاوت کرنا ممکنات دی اندر میرے پیغمبر نے ایتھے مسکرا کے آکھیا واہ سونیا تیری عظمت تو دنیا پیدا کر دیا میرے پیغمبر دے صحابہ جدو کل کی دی میرے آقا نے فرمایا میرے پیغمبر نے فرمایا جڑا ایک دفعہ ایک مرتبہ ایک واری پڑھے گا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد جڑا ایک مرتبہ اس سورت دی تلاوت کرے گا اللہ 10 بارے قرآن دیا تلاوتاں دا اجر و ثواب عطا کرنگے جڑا اس سورت دی تلاوت 2 مرتبہ کرے گا او ایمان والو او مسلمانوں ذرا غور کرو تے صحیح رہو سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں میرے پیغمبر آکے جڑا 2 مرتبہ اس سورت دی تلاوت کرے گا اللہ 20 بارے قرآن دیا تلاوتاں دا اجر و ثواب عطا کرنگے جڑا اس سورت دی تلاوت 3 مرتبہ کردا میرے پیغمبر میرے آقا نے فرمایا میرے امیرہ کنے آکے امام الانبیاء نے فرمایا میرے امیرہ ساقی کوثر شاہ محشر نے فرمایا جڑا اس سورت دی تلاوت 3 مرتبہ کرے گا اللہ پورے قرآن دیا تلاوتاں دا اجر و ثواب عطا کر دینگے میرے امیرہ پورے قرآن دی تلاوت دا اگر منٹا سکندہ اندر مل گیا اللہ کو ذرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے سنے آپ پھر سنتے گل آئیے میں مقام بلوی آواں میرے پیغمبر نے سنے ایک واری میرے شیخ نے تلاوت کی تھی میں آکھیا اے دیتی انشاءاللہ گفتگو ہوئے گی لیکن جو میرا اللہ چاہتا ہے وہ ہویا کردہ میرے امیرہ دل دے کردہ تیرے ٹائم دا خیال نہ کراؤ میں اپنی بات مکمل کرن وال آواؤ میرے امیرہ میرے پیغمبر میرے آقا دا غلام اللہ دے قرآن دی تلاوت کردہ بسم اللہ الرحمن الرحیم میرے امیرہ بسم اللہ یہ تو بعد میں پڑھے قل هو اللہ
احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. میرے میرا ایدی تلاوت کرن والا ایک مرتبہ پڑھ کر تے میرے پیغمبر نے سنیا میرے آقا دے کان مبارک دے اندر یہ آواز آئی ہے تے میرے پیغمبر دا صحابی ہے ادا نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی. میرے پیغمبر نے آکھیا واجب ہو گئی واجب ہو گئی واجب ہو گئی. میرے پیغمبر نے 3 مرتبہ کیا میرے مکی مدنی سرکار نے 3 مرتبہ اے الفاظ گئے نے واجب ہو گئی واجب ہو گئی واجب ہو گئی. آقا کی واجب ہو گیا میرے پیغمبر کیا واجبت اللہ الجنہ. سبحان اللہ نہیں آکھنا میرے بھائیوں مدے سواب مل گئے. واجبت اللہ الجنہ. اللہ کے نبی نے فرمایا ان نے پڑھی یہ سورت اخلاص قل هو اللہ احد تے اللہ نے یہ دیتے جنت نو واجب کر دیتا ہے. کی خیال ہے سودا سستا ہے کہ مہنگا ہے؟ بول دے نہیں سستا ہے تیرے سودا منظور ہے؟ بولو تے صحیح منظور ہے. ماشاءاللہ. اگلی گل بھی کر دیں بڑھ جاتے ہیں پرائے جب کچھ پاس ہوتا ہے ٹوٹ جاتا ہے غریبی میں جو رشتہ خاص ہوتا ہے. میں سکے پرا نو سکا پرا چھڑ دیا ویکھیا غربت دی وجہ تو امیر پاویں دور دا بھی ساتھ نہ ہوئے دور دا بھی ساڈا رشتہ داری یہ ساڈی برادری آ ساڈا لگدا لینا ہے تے غریب سکا پرا نال کاندے ہائے ہائے بہن آ گئی دروازے تے کہنے لگی بھائی جان میری بیٹی تعلیم یافتہ ہے گریجویشن ہے تواڈے بیٹے دا معیار ہے لے لو. تے پرجائی نے آکھیا گل سنیا جے پرا لے جا کے آندی ہے نہ لیا جے غریب بڑے جے. گل سمجھنا میرے بھائیو ایتھے کی ہویا میرے نبی دے کول آیا کہہ ذرا سبحان اللہ جی کہہ دے میرے نبی دے کول آیا میرے نبی دیاں نگاہاں انج پہ گئیاں کہو سبحان اللہ. جے عبداللہ بن ام مکتوم وال میرے محبوب نے ویکھیا تے رب نے آکھیا عبداللہ تو میرے نبی نو تکیا نہیں پر میرے محبوب دیاں اکھاں تیرے تے پہ گئیاں نے تمہیں جنتی ہیں جنہ ویکھ لیا جنہ وال میرے مصطفیٰ تک لیا ایمان دی حالت اندر وہ کدھر گئے نے جنت. سارے نہیں بولے کدھر گئے نے جنت. تے میرے پیغمبر میرے آقا میرے مکی میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے او دے وال ویکھیا تے بلا لیا. گل سن قریب آیا تے میرے نبی نے کیا کی گل ہے چہرہ بڑا افسردہ ہے مرجھایا ہے پریشانیاں ٹینشن گل کی خیر تے ہے. کہنے لگا اللہ دے رسول میرے گھر وچ غربت نے گھر کر لیا ہے جانی نہیں چھڑ دی غریبی بہت زیادہ. تے میرے محبوب نے کیا جا من دخل بیتہ فسلم اپنے گھر جا کے کی کرنا ہے سلام لینی تے کثرت نال پڑھنا ہے قل هو اللہ قل هو اللہ. ایک باری اچھی بولو قل هو اللہ پھر پڑھو قل هو اللہ احد. یعنی تلاوت کر کثرت نال تیری یارہ نہیں گزرے. تے میرے نبی کو آیا تے چہرہ حشاش بشاش سنا بھائی کہنے لگا اللہ دے رسول رب نے رحمتاں دے پھاٹک ہی کھول دیتے ہر پاسے بہار ہی بہار. کی بھئی یہ قل هو اللہ احد 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ. میرے نبی نے صحابہ نے آکھیا جاؤ کافراں دے نال لڑن لئی نکلو تیاری کروائی. ایک نو انہاں دا بنایا آج دے ماحول دے مطابق برگیڈیئر میجر صوبیدار کمانڈر ان چیف جدو بنایا تے ٹوریا نا امیر بنا کے یہ ہن جا رہے ہیں کہو ذرا سبحان اللہ. تے میرے نبی دا صحابی نماز پڑھاتا ہے صبح دی نماز پڑھائی میرے نبی دے غلام نے اس امیر نے الحمدللہ رب العالمین الرحمن
ساڈے سمندری ایک مسجد بھٹی صاحب تراویاں 20 تے منٹ صرف 9 تے جننے پینٹاں شلٹاں والے جننے منڈ پارٹی ساری کی ساری اوتھے جانی کرنی میں کیا مولانا مرتضیٰ بلے بلے یار تو تے اخیر رونق لائیے کہدا وجہ جے میں رام رام نہ پڑھاواں تے میرے مگر مویا ہونا جے مقصد ہے بھائیو قرآن بندہ پڑھے سکون نال پڑھے کیونکہ رب نے آکھیا ہے تے حافظو قاریو رب ادھر بھی کہے گا ہولی ہولی ٹھہر ٹھہر کے راگ نال تسلی نال جویں نبی پاک نے فرمایا زین القرآن باصواتکم آرام رام نال جویں کل سب پڑھ رہے ہیں ماشاءاللہ بڑی محبت بڑے پیار نال بسم اللہ الرحمن الرحیم پڑھنا تے چاہیے نا کم از کم محبت پیار نال بہرحال گل لمبی نہ ہو جائے میری سرکار نے کیا جاؤ یہ ہن جماعت کروا رہے ہیں صبح دی نماز پڑھائیے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم فاتحہ تو بغیر بعد کوئی سورت پڑھی تے دوسری رکعت آئی کوئی سورت پڑھی حل اتا علی الانسان حین من الدہر کر لو سورہ قیامت کر لو جدو پڑھی نا تلاوت کی تھی تے آخر تے کی پڑھیا قل هو اللہ سارے نہیں بولے قل هو اللہ احد جدو واپس لوٹ کے آئے میرے نبی نے کیا سناؤ کہنے لگے اللہ دے رسول بڑا ہی مزہ آیا ہے امیر دا امیر تھوڑا تے ویر زیادہ بہتا میرے نبی نے کیا کوئی اور شکوا فرمایا اللہ رسول ایک گل بار بار ذہن چاہتی رہی وہ سوال کرنا چاہنے ہیں میرے نبی نے کیا کرو سوال فرمایا اللہ دے رسول ہر جہری نماز اندر ہر جہری نماز دی دوسری رکعت اینڈ والی آخر والی رکعت اندر پڑھتا رہا کی قل هو اللہ اچھی پڑھو قل هو اللہ پھر پڑھو قل هو اللہ اللہ دے رسول نے فرمایا فتویٰ نہیں دیتا فوراً گل نہیں فرمایا جاؤ ان پوچھ کے آؤ کیوں کرتا رہا کام صحابی رسول نے جا کے السلام علیکم تو بعد پوچھے ابھی یہ کام کیوں کرتا رہے ہیں ان دی ریزن بیان کر کوئی جناب علت بیان کر کوئی دستے صحیح نا میرا مطلب ہے کوئی غلطے کر جواب پیش کر کہنے لگا میں نے چوکھیاں گلاں نہیں ہوندیاں کوئی جواب ہے کہ سادہ جہا جواب ہے وہ جواب کی ہے مینوں اس صورت نال پیار ہے محبت اس صورت نال وجہ کی بیان کی تھی فقال لأنها صفت الرحمن یہ جڑی نکی جی صورت ہے نا یہ دے اندر میرے اللہ دے اوصاف نے صفتاں نے شانہ نے واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا کن ست اسمان کھلارے میں کن جگمگ کر دے تارے نے کن سورج دے لشکارے میں کن کرنا چند نوران دیا باشان رب رحمان دیا باشان رب رحمان دیا تو رب نو باچا ماری جا تو رو عرص گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا ان قدرت سنن سنا دیا اس صورت کے اندر میرے اللہ دا تعارف ہے میرے اللہ دا شجرہ نسب ہے میرے اللہ دا تعارف ہے اس صورت نال مینوں پیار ہے لو ہے اور حافظہ بادی ہو آؤ اج وعدہ کر لو کہ اس صورت نال پیار کرنا ہے کیوں میری سرکار میرے آقا صبح دی نماز تو بعد اس
اس سورت نو 3 باری پڑھیا، ظہر تو بعد 1 بار پڑھیا، نماز عصر کے بعد 1 بار تلاوت کی، نماز مغرب کے بعد 3 بار تلاوت کی، نماز عشاء کے بعد 1 بار تلاوت کی۔ میرے پیغمبر نے اس سورت سے محبت کی ہے، انشاءاللہ ہم نے بھی اس سورت سے پیار کرو گے، اپنے بچیاں نو یاد کرواؤ گے، خود پڑھو گے، انشاءاللہ اس سورت نال پیار تسی کر لو، عظمتاں شانات رحمتاں رب عطا کر دے گا۔ پھر کدی زندگی رہی تے ایک گل اگے توڑا گے انشاءاللہ۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آخر دعوایا ان الحمدللہ۔ حضرات ایک اعلان، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلما وألحقنا بالصالحين أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من البخل والجبن اللهم إنا نعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم إنا نسألك حبك وحب نبيك والعمل الذي يقربنا إلى حبك اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين یا مولا کریم جتنے مسلمان اس مجلس کے اندر موجود نے ساڑھے سب دے گناہ معاف فرما اللہ جتنے بزرگ بچے بہناں بیٹیاں اپنے جولیاں پھیلا کے تیرے حضور بیٹھے نے اللہ سارے انگیا جولیاں اپنی رحمت نال بھر دے مولا جتنے مسلمان عزیز و اقارب بڑے چھوٹے فوت ہو چکے اللہ انہوں نے قبرہ منور فرما مولا جنہاں دے والدین فوت ہو چکے نے انہوں دے ماں باپ نو جنت دے اندر اعلیٰ مقام نصیب فرما اللہ جنہاں دے والدین زندہ نے انہوں نے اپنے ماں باپ دا ادب و احترام خدمت کرن دی توفیق عطا فرما مولا کریم جو تک زندگی ہے اسلام تے زندہ رکھی اللہ جس وقت موت آئے خاتمہ ایمان دے نال کریم اللہ بے ہدایتیاں نو ہدایت عطا فرما مولا نمازیاں نو بے نمازیاں نو نمازی بنا اللہ بے روزگار لوگاں نو رزق حلال عطا فرما اللہ جو صاحب اولاد نے انہاں دی اولاداں نو نیک اور نمازی بنا مولا جو اولاد تو محروم نے اور اولاد دے خواہش مند نے اللہ نیک اور صالح اولاد عطا فرما یا مولا کریم سب نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نال سچی محبت کرن دی توفیق عطا فرما اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما مولا سب نو اپنے گھراں نو آباد کرن دی ہمت اور توفیق عطا فرما اللہ علماء حق دی حفاظت فرما اللہ علماء حق دی حفاظت فرما اللہ مرکزی جمعیت اہل حدیث نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما یا مولا کریم سب نو نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے دست مبارک تو حوض کوثر نصیب فرما یا مولا کریم جتنی عرضہ کیتیاں نے قبول فرما اللہ جو نہیں کر سکے تیرے ارادے دے اندر ساڑھے حق دے اندر بہتریوں بھی پوریاں فرما مولا جنہ بچیاں نے قرآن پاک حفظ کیتا ہے ناظرہ مکمل کیتا ہے اللہ انہوں نے جنت دے اندر اللہ انہوں نے ماں باپ دے درجات بلند فرما دی یا مولا کریم انہوں بچیاں نو مزید دین دی سمجھ عطا فرما اور علم حدیث حاصل کرن دی اللہ تعالیٰ انہوں توفیق عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه حبيبه محمد وآله واصحابه واهل بيته وذريته اجمعين برحمتك يا رب